ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فأما اليتيم فلا تقهر پاس اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم یتیم تے سختی نہ کریا جے یتیم نو نہ ڈانٹیا جے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں اللہ رب رحمان نے اس کائنات کے اندر تمام لوگاں دے اپنے قرآن دے ذریعے حق اور حقوق بیان فرمائے نے جتنے انسان دنیا دے اندر بس رہنے ان تمام لوگاں چو ایک مخصوص طبقہ ہے کہ جن بچیاں دے
والدین بچپن دے اندر باپ دا سایہ یا والدہ دا سایہ سر تو اٹھ جائے، اونا بچیاں نو یتیم بچے کہا جاندا ہے۔ یتیماں نال پیار خود عرش والے رب نے فرمایا، اور یتیماں نال محبت خود کائنات دے امام پیغمبر علیہ السلام نے فرمائی ہے، اور پھر یتیماں دے حق اور حقوق بے تفصیل اللہ دے قرآن نے بھی بیان فرمائے نے۔ میرے بھائیوں، میرے برادر، آئیے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں اس حوالے نال ہی اپنی چند معروضات اور گزارشات کرنا چاہنا کہ معاشرے دے اندر یتیم لوگاں دا جڑا مخصوص طبقہ ہے، انہاں یتیماں نال ہمدردی اور یتیماں نال پیار تے محبت کرنا ہے، کیونکہ یتیماں دیاں اکھاں دے آنسو خود عرش والے رب نے اور خود پیارے پیغمبر علیہ السلام نے یتیماں دیاں اکھاں دے آنسو صاف کیتے نے، اور قرآن پاک نے یہ پیغام ساڈے تک پہنچایا۔ آئیے ذرا اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ دے غور فرمایا جے اور توجہ فرمایا جے۔ رب العالمین نے اعلان فرمایا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، پیار نہ محبت نہ پڑھو ذرا صلی اللہ، میرے وال توجہ رکھو اور درود پاک بار بار پڑھتے جاؤ، صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں۔ اللہ فرماندے نے، فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، محبوب سونے اور یتیماں دا خیال رکھیا جے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام انہا یتیماں نو چڑک نہ ماریا جے، انہا یتیماں دا قدم قدم دے تساں خیال رکھنا ہے۔ میں قربان جاواں اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا، یہ سپارہ پہلے تے سورت دا نام سورہ بقرہ۔ آئیے ذرا اللہ دے قرآن دے الفاظ نو بڑی محبت بڑے پیار نہ آج سماعت فرما کے لے جانا، اور آج دے اس عظیم الشان خطبہ جمعہ نو اس انداز نہ سماعت فرمانا کہ آج کسے نتیجے تے پہنچن دی کوشش کرے آدھے۔ اللہ ذوالجلال فرمان دے نے، اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونے ساڈا پیغام جیڑا ہے اللہ ذوالجلال دا پیغام لوگاں تک پہنچا دیو نا۔ اللہ فرماندے نے، وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔
ترجمہ سن لو ترجمہ اللہ ذل جلال دا پیغام نوٹ کر لیا چھے ذرا حضرات اللہ دا پیغام میں تواڈے سامنے رکھ رہا ہوں فرمایا آسا بنی اسرائیل کو لو وعدہ لے آئے اللہ ذل جلال نے بنی اسرائیل والیاں کو لو عہد لے آئے اللہ کی عہد لے آدھے فرمایا لا تعبدون الا اللہ اے بنی اسرائیل والے اور اللہ تے علاوہ کسے دی عبادت کرنی بولو کرنی اللہ نے ساڑھے کولوں بھی وعدہ لے ہے اللہ نے بنی اسرائیل کولوں بھی اس بات کا عہد لے ہے کہ لا تعبدون الا اللہ نا عبادت کرے آجے مگر اللہ دیئے وبالوالدین احسانا تے اپنے والدین نال نیکی کر دے رہا دے وذل قربا تے اپنے قریبی رشتہ داران دا بھی خیال رکھیا دے والیتاما تے معاشرے دے اندر یتیم لوگان دا انہا یتیم بچیاں دا خیال رکھیا دے جڑے نکے نکے معصوم بچے جنہاں دے سر تو باپ دا سایہ اٹھ گیا ہے جنہاں دے سر تو ماں دا سایہ اٹھ گیا ہے انہاں بچیاں دا بھی تسا خیال کرنا ہے والمساکین تے مسکین لوگاں دا بھی تیان رکھیا دے وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا عام جڑے لوگ نے نا باقی ایتے اللہ نے مخصوص لوگ گنوائے نے انہاں تو ہٹ کے عام جڑے لوگ نے انہاں لوگاں دا بھی تو سانتے آن رکھنا ہے یعنی انہاں نال بھی اچھے اخلاق نال پیش آنا ہے پروانیوں قرآن دے یتیمہ نال پیار کرنا ہے یتیمہ نال محبت کرنا اللہ دے نبیان دی سنت اور میں قربان جاوائے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام خود میرے پاک پیغمبر علیہ السلام ایک دل میرے آقا علیہ السلام تشریف فرمانے ادھروں نا ایک آن والا آ گیا عرض کردہ سونے میرا دل بڑا سخت ہے آقا میرے دل دی سختی بڑی زیادہ ہو گئی ہے لاہور والے ہو چونگی امر ستو والے ہو یار ساڑھے دل کا دینے انج لگتا ہے جی میں دلاں ویچ پتھر رکھے نے ساڑھے دل تے پتھر ہی بن گئے نے ساڑھے دلاں چو رحم ختم ہو گیا ہے دعا کرو اللہ سانو دلاں دی نرمی عطا فرما دے اے نا صحابی آمینہ دلال علیہ السلام دے کول آئے عرض کر دینے سونیو میرا دل بڑا سخت ہو گیا ہے کوئی میں نو نسخہ دسو اللہ میرا دل نرم فرما دے تے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام فرما دینے اچھا دل دی نرمی دی گال کرنا ہے نا تے جدوں کوئی یتیم ویکھے نا جدو کوئی یتیم بچہ نظری پہ جائے او دے سر تے پیار دا ہاتھ رکھیا کر یتیم دے سر تے دست شفقت رکھیا کر یہ دے دو تینوں فائدے ہونگے پہلا فائدہ جننے تیرے ہاتھ نیچے یہ دے سر دے والا ہونگے اللہ انہیاں تینوں نیکیاں عطا فرما دینگے نمبر ایک تے نمبر دو آمینہ دلال علیہ السلام فرمان دینے دوسرا فائدہ یہ ہوئے گا کہ اللہ تیرے سخت دل نو اپنی رحمت نال نرم فرما دیں گے اور دل دی سختی آ گئی ہے یتیمہ نال پیار کر اللہ تینو دل دی نرمی عطا فرما دیں گے میرے بھائی میرے برا
نادر اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے توڑے پاک پیغمبر علیہ السلام لیٹے نے انہاں دے روضہ پاک دے کروڑوں رحمتاں دا نزول فرما دینا اور ساڑھے والو کروڑوں اور عربوں درود و سلام دیا اللہ بارشا نادل فرما دینا میں دس رہا ہوں کہ یتیمان نال پیار کرنا اے انبیاء دی سنت ہے تسی آکھنا دلیل کی ہے آؤ ذرا قرآن دا ایک اور مقام سناما تے میں تو اٹھے کلیجے ٹھنڈ پا دیا سبحان اللہ سبحان اللہ سن لو ذرا نبی نے جناب موسیٰ علیہ السلام نے تے جناب خضر علیہ السلام نے حضرت خضر اے بھی اللہ دے نبی نے تے جناب موسیٰ علیہ السلام بھی رب دے نبی نے نبی دو میں اکٹھے ہو گئے نے سبحان اللہ تے سفر شروع ہو گیا تے اللہ ذوالجلال فرمان دے نے فن تالا کا حتی اذا رکبا فی السفینۃ خرقا نبی نے نبی دو رب دے نبی چل بہنے جناب موسیٰ علیہ السلام حضرت خضر کہن لگے سرکار میں تو انو لے دے جانا میں تو انو رکھ تے لینا اپنے نال پر میں جیڑا بھی کام کران تسی بولنا جی میں تسی آج ارادہ کیتا ہے کہ اساں بھی بولنا ہے اونا کیا تساں بولنا نہیں میں جو کرا بس تساں فیندے آ جانا تے بولنا نہیں جناب موسیٰ علیہ السلام نے وعدہ فرما سفر شروع ہو گیا چل دیا فن تالا کا سپارہ 15 دے فن تالا کا حتی اذا رکبا فی السفینۃ خرقا قال آخر رکھتا لتغرق اہلہا لقد جئتا شیئا امرا جناب موسیٰ علیہ السلام تے خضر جا رہے ہیں سفر کرتے آگاہ دریا کراس کرنا دریا لنگنا تے کشتی مل گئی تے اللہ دے دوویں نبی کشتی اندر سوار ہو گیا تے ملا جیڑا نا انہیں ویکھیا بھئی بندے نیک معلوم ہوندے نے کوئی اللہ والے معلوم ہوندے نے کئی لوگ ایسے ہوندے نے جیڑے حیا کر جاندے نے لو حضرت صاحب نے مولانا صاحب نے انہاں کو کرایا رہن دئیے چلو انہاں جناب ہے سامان خریدیا رہن دیو جی علامہ صاحب پیسے رہن دیو اے ملا کہن لگا بھئی بندے دے دوویں ہی نیک لگ دے نے انہاں کو کرایا نہیں لینا چاہیے ملا کہن لگا اترن لگے نا کشتی تو جناب خضر کرایا دین لگے نا تے ملا کہن لگا حضرت تہاڈی مہربانی رہن دیو کرایا چلو ساڑھے واسطے دعا شعا کر چھڑیا دے اچھا دی چلو ٹھیک ہے جزاک اللہ تے اتر دیا جناب موسیٰ علیہ السلام بھی اترے نے تے حضرت خضر نے اترن لگ گیا جڑی کشتی ہے نا انج ہاتھ ماریا او دا پھٹا توڑ کے بشاں سوٹ دیتا ہے تے آپ آگاں چل پہ تے جناب موسیٰ کہن لگے جناب میں توڑے نال وعدہ تے کیتا بولاں گا نہیں پر عجیب گل ہے انہیں کرایا نہیں لیا تے او دی کشتی دا بیڑا خرق کر چھڑیا دے بیڑا روڈ کے برا مارے آئے او دا گناہ کیے نالے تھے انہیں کرایہ نہیں لیا تے نالے او دی کشتی دا پھٹا توڑ چھڑیا دے اللہ جناب خضر کہن لگے موسیٰ میں تو انو آکھے آسی نہ تو اڈے کولو صبر نہیں ہونا تے بولنا جا تو اڈا رستہ ہو تے میرا آدھے حضرت موسیٰ کہن لگے میں معذرت خواہاں چلو دی ٹھیک ہے آگے تو میں گال نہیں کرانگا سفر کر دیا آگاں چلے گا نا قرآن سنو درہ قرآن فَانْطَلَقَا حَتَّى إِذَا آتَيَا أَهْلَ قَرْيَةً اسْتَطْعَمَا أَهْلَهَا فَأَبَوْا أَن يُضَيِّفُوهُمَا فَوَجَدَا فِيهَا جِدَارًا يُرِيدُ أَن يَنقَضَّ فَأَقَامَهُ قَالَ لَوْ شِئْتَ لَاتَّخَذْتَ عَلَيْهِ أَجْرًا
ایک کشتی دے واقعہ تو فارغ ہو گئے نا، تھوڑا جے اس تو پہلا قرآن دا جڑا مقام ہے اوتھے اللہ فرماندے نے فَانْطَلَقَا حَتَّى إِذَا لَقِيَا غُلَامًا فَقَتَلَهُ۔ حضرت خضر نا اینج ایک پنڈ دے کولوں دی گزر رہے نے تے ایک نا نو عمر ایک بچہ پھرن دے آئے تے جناب خضر نے مکہ ماریا تے بچہ موقع تے ہی ختم ہو گیا ہے۔ اور مکہ نبی دا تھکا تے نالی بندہ مکہ اوتھے ہی ہے نبی دا مکہ، یہ تھے مکہ ساڑھے صابری صاحب کہے نو مار دے میں آنا او نہیں سا لوے گا تے جنو رب دا نبی مکہ مارے اللہ اللہ مکہ وجہ تے بچہ موقع تے مر گیا ہے۔ حضرت خضر مکہ ماریا، موسیٰ نبی پھر بول پہ سرکار اے بچے دا کی گناہ ہے بلا وجہ ہی بچہ مار چھڑے آدھے۔ اے جناب خضر کہن لگے تسا نہیں چوپ رہ سکتے تے چاہو تو اٹھا میرا رستہ الگ ہے۔ حضرت موسیٰ کہن لگے جی ایک موقع ہور دے دو، میں نہیں ہون بولا گا جو مرضی کر دے رہو۔ آگاہ سرا چلے گا فَانْطَلَقَا حَتَّى إِذَا أَتَيَا أَهْلَ قَرْيَةٍ اسْتَطْعَمَا أَهْلَهَا فَأَبَوْا أَن يُضَيِّفُوهُمَا فَوَجَدَا فِيهَا جِدَارًا يُرِيدُ أَن يَنقَضَّ فَأَقَامَهَا۔ ایک پنڈ آیا بستی آئی تے جناب موسیٰ کہنے لگے خضر جی ایتھوں بھوک لگی ہے اے پنڈ والے آنو انہوں کہیے کو سانو کھانا شنا کو روٹی شوٹی کھلا دے ہو۔ آگاں گئے پنڈ والے ہو السلام علیکم وعلیکم السلام اسی مسافر ہاں پراؤنے ہاں تے ساڑھے کو روٹی شوٹی دا انتظام کرو تے پنڈ آلے کرما لے سن کہاں لگے ہاں کو ٹھیکا لیا پراؤنے ہاں دا جیڑا لنگے روٹیاں آسان کھوائیے جیڑا لنگے روٹیاں آسان کھوائیے ساڑھے کولو نہیں روٹیاں تو ہڈیاں پوریاں جاؤ اپنا کار ہور لبو جا کے کوئی روٹی شوٹی نہیں۔ جناب موسیٰ تے جناب خضر اگے تشریف لے گئے انج پنڈوں نکلن ڈے نے تے ایک پنڈ دی دیوار ٹٹھی پرانی ڈگی دیوار نظر آ گئی ہے۔ جناب موسیٰ علیہ السلام نو حضرت خضر کہن لگے آؤ سرکار آ دیوار ہی کھڑی کر دئیے اے ہوندے دے رب والے۔ حضرت موسیٰ کہن لگے سرکار وعدہ تے میں کیتا تو اڈے نہ بولنا نہیں پر گل لے اونا سانو روٹی نہیں کھوائی تو تسی دیواراں کرن رہے ہو آپے دیواراں کر دے رہن گے۔ تے جناب خضر کہن لگے دیوار تے مکمل کر دیتی ہے تے حضرت موسیٰ نے سوال کیتا تے خضر علیہ السلام بولے کہن لگے موسیٰ میں تو انہوں پہلا کیا سینا تو اٹھے کولو نہیں صبر ہونا جاؤ تو اٹھا رستہ آیا تے میرا رستہ ہے ہون میرا تو اٹھا نباہ نہیں ہو سکتا۔ اچھا ہون حضرت موسیٰ کہن لگے سرکار دس دے دیو میں علیحدہ تے ہو جانا او بندہ مار کے پیچھے آ گئے ہو او دی کشتی دا پھٹا بیڑا غرق کر کے آ گئے ہو اینا دی دیوار کر چھڑی جے ہن مینوں حقیقت آگاہ کرو گل کی ہے۔ اے جواب تے جناب خضر نے تینے دیتے نے لیکن میں ایک جواب تو انو اینا چو دینا چاہن تو پھر کسے موقع تے دساں گا۔ اچھا دیوار کیوں کی دی دے تے اللہ ذوالجلال دے پیارے نبی جناب خضر کہن لگے مل جدارو فکان لغلامین یتیمین وَعَمَّ الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا فَأَرَادَ رَبُّكَ أَن يَبْلُغَا أَشُدَّهُمَا وَيَسْتَخْرِجَا كَنْزَهُمَا رحمتا من ربک وما فعلته عن امری ذالک تعویل ما لم تستطع علیہ صبرا۔ حضرت خضر علیہ السلام کہنے لگے موسیٰ آج جڑی دیوار اساں بنائیے اے دیوار
ایک گھر دو یتیم بچے نے، انہاں یتیم بچیاں دی دیوار ہے، انہاں یتیم بچیاں دی دیوار ہے، انہاں دا باپ فوت ہو گیا تے باپ رب دا ولی سی، باپ دنیا تو چلا گیا، نکے نکے یتیم بچے نے تے آ جڑی دیوار ٹہ گئی ہے، گر گئی سی، اس دیوار دے تھلے انہاں بچیاں دے باپ دا خزانہ پہ آئے تے قریب سی کہ دیوار دیاں اٹاں پشا ہو جائے تے پنڈ والے انو پتہ لگ جائے تے یتیمان دا مال سارا کٹ کے لے جائے۔ میں تان دیوار کی تیے اے یتیمان دا خزانہ جڑا او دیوار دے تھلے محفوظ رہ گا، اے جدو جوان ہونگے تے اللہ انہاں دا خزانہ عطا فرما دے گا۔ یتیمان دا خیال جناب حضرت خضر علیہ السلام نے رکھے آئے۔ میرے بھائی میرے برادر، یتیمان نال پیار کرنا اللہ ذوالجلال ولی کرام دے نبیان دی سنت، میں قربان جاواں۔ آئیے ذرا اللہ دے قرآن دا ایک اور مقام سے ماذ فرمانا، اس بارہ چوتھا نکل آیا۔ اللہ فرمان دینے وَآتُوا الْيَتَامَى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا۔ لوگو یتیمان انہاں دا مال دے دیو تے یتیمان دا مال جیڑا کھان دی کوشش نہ کرے آجے۔ وَلَا تَتَبَدَّلُ الْخَبِيثَ بِالطَّيِّبِ، تے ناپاک بری چیز نو تسی اچھی چیز نال بدلن دی کوشش نہ کرے آجے۔ وَلَا تَأْكُلُوا أَمْوَالَهُمْ إِلَىٰ أَمْوَالِكُمْ، اپنے مالاں دے نال یتیمان دا مال کھان دی کوشش نہ کرے آجے۔ انہو کانا حوبا کبیرا، اے بہت بڑا گناہ جے یتیمان دا مال کھانا۔ آئیے قرآن دا ایک اور مقام سننا۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں۔ فرمایا ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ محبوب سونیا ترجمہ سن لو ذرا، او لوگ جیڑے یتیمان دا مال کھا جاندے نے ظلمن تے جبرن، فرمایا یاکلون فی بطونہم نارا، اور حقیقت اندر یتیمان دا مال نہیں کھا رہا بلکہ اپنے پیٹ اندر جہنم دی آگ پہ پر دینے۔ باپ فوت ہو گیا، بچے یتیم ہو گانے، وس پہ گانے، چاچے آندے وس پہ گانے، مامے آندے۔ انہاں بچیاں نہیں پتا ساڑھے باپ دیا کنیاں پراپٹیاں نے، انہاں معصوم بچیاں نو نہیں پتا ساڑھے باپ دی کتھے کتھے ساڑھے باپ دیاں دکاناں نے۔ اوہ مامے ہی ظالم بن گانے، چاچے ہی ظالم بن گانے، یتیمان دا مال حضم کیتی جا رہے ہیں۔ اللہ فرمان دینے اے اپنے پیٹ اندر یتیمان دا مال نہیں جہنم دی آگ پرندانے۔ دعا کرو اللہ ساڑھے سارے آندے حال تے رحم و کرم فرما دے۔ میرے بھائیوں میرے برادر، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، کائنات دے امام پیغمبر علیہ السلام،
میرے آقا علیہ السلام جنگ احد ہوئی ہے نا جدوں تے جگاں دے پیر علیہ السلام جنگ احد تو فارغ ہوئے نا تے میرے آقا علیہ السلام واپس تشریف لے آ رہے ہیں مرضیاں میرے مولا دیاں راہ آندیا ایک صحابی نے نو عمر صحابی نے حضرت بشیر الجہنی رضی اللہ تعالی عنہ حضرت بشیر الجہنی نوجوان سامنے آ رہے ہیں تے میرے آقا احد تو فارغ ہو کے واپس تشریف لے آ رہے ہیں تے جگاں دے پیر علیہ السلام نو اے نو عمر نوجوان اے جوان سامنے مل دے تے کہن لگا اللہ دے پیارے نبی جی تسی میدان جنگ وچوں واپس آ رہے ہو تے دسو نا میرے ابو جی دا کی بنے آئے میرے باپ دا کی بنے آئے جگاں دے پیر علیہ السلام نے اس جوان نو اپنے سینے نہ لا لے آئے آپ فرماندے نے بیٹا تیرے باپ نو اللہ نے شہادت دی موت عطا فرما دیتی ہے شہادت دی موت نال اللہ نے تیرے باپ نو مالا مال فرما دیتا ہے تے حضرت بشیر الجہنی نو عمر پیغمبر دا غلام ہے تے جدو باپ دی شہادت دی خبر ملی نا اکھاں ڈول پیندیاں نے میرے بھائی میرے برادر جامعہ ربانیہ چون والے ہو یار پاویں شہادت دی موت ہاں درجہ بڑا اچھا ہے شہادت دی موت اے مقام اپنی جگہ اے مرتبہ تے احساس اپنی جگہ ہے پر جان دے ہو نا جان والے آندے غم تے ضرور ہویا کر دینے جان والے آندیا جدائیاں دے صدمے تے سہنے پیندے نے جان والے آندیا جدائیاں انہاں دیا محبتان دے انداز اپنے ہوندے نے یارے تے او جوان جان دے جدے سر تو باپ دا سایہ اٹھ جائے اے تے او میری بہن بیٹی جان دیئے جدے سر تو ماں دا سایہ اٹھ جائے حضرت بشیر نبی پاک دا غلام اکھاں ڈول رہی آنے چھم چھم رون لگ بے اے جگاں دے پیر علیہ السلام نے آپ فرماتے نے او پروانے آ جانا میری سواری تے بیدہ میرے پیچھے میرے آقا سواری تے تشریف فرمانے میرے پیغمبر علیہ السلام نے اپنے پیچھے سواری تے بٹھا لے آئے اکھاں ڈول رہی آنے میرے آقا نے حوصلہ دیتا ہے آپ فرماندے نے بشیر نام پریشان ہونا تیرا با میدان جنگ اندر شہادتاں پا گیا ہے آج دے بعد تو عائشہ نو اپنی ماں سمجھ لے تے مینو اپنا باپ سمجھ لے آج دے بعد مینو اپنا باپ سمجھ لیا کر یار یتیمانو حوصلے میرے نبی دے رہنے یتیمان نال پیار میرے آقا علیہ السلام خود فرما رہنے اللہ اللہ جگاں دے پیر علیہ السلام ایک دن اے جنا عید دا دن عید دا خطبہ ارشاد فرما کے میرے آقا علیہ السلام عید دی نماز تو فارغ ہو کے نا اپنے کار تشریف لے آ رہے ہیں جگاں دے پیر علیہ السلام دا گزر ہوئے ہے جنا بچے کھیلن ڈینے بچے عید دل دیا خوشیاں منا رہے ہیں ایک معصوم جیا بچہ ایک معصوم بچہ ایندے سارے بچے آنالوں الگ کھڑا ہے اکھاں ڈول رہی آنے چھم چھم روئی جا رہے آئے میرے آقا علیہ السلام او دے قریب تشریف لے گئے آپ نے اپنے سینے نہ لایا آپ فرماندے نے بیٹا آج تے عید دا دن سارے بچے خوشیاں منا رہے دے پترا گال کیے بیٹے تو الگ کھڑا ہو کے روئی جا رہے ہیں تیری اکھاں دے آنسو نے دے یار پتا دینا آندے نے نا سیکو سے جگہ تے ہوندہ جتھے آگ بال دی ہوئے نال دی جگہ نو کی پتا جتھے چوٹ لگی ہوئے درد اوتے ہی ہوندہ دے بچہ
اکھاں ڈول پیاں چھم چھم رون لگ پیا کہن لگا حضرت ہاں ہاں عید دا دن ایدے چ شک کوئی نہیں حضرت اصل گل لیا میری امی بھی دنیا تے کوئی نہیں تے میرا ابو بھی دنیا تے کوئی نہیں سونیو عیداں تے اونا دیا جیڑے ماما دے نال نے جنہ دا باپ نالے وکھیا ایک یتیم نمانا کپڑے پائے لیے حضرت اس نو مار آوازا اپنے کول بلائے اے بچے آج عید دہاڑے تو کی حال بنایا کہن لگا میں کی دکھ بھولا مر گیا ماں پیو میرا گھر ساڈے وچ پیا اجاڑا گھر ساڈے وچ پیا اجاڑا تے خالی ہو گیا ویڑا آقا میری امی دنیا تو چلی گئی ہے باپ دنیا تو چلا گیا تے اللہ ذوالجلال دی قسم میرے آقا نے سینے نہ لگایا فرمایا کوئی گل نہیں آج دے بعد عائشہ تیری امی ہوئے گی تے محمد تیرا ابو ہوئے گا آج دے بعد عائشہ تیری ماں ہوئے گی محمد تیرا باپ ہوئے گا صلی اللہ علیہ وسلم میرے بھائی یتیمہ نال پیار یتیمہ نال محبت کرنی ہے نا کائنات دے امام پیغمبر علی سر جنگ موتا جد ہوئی ہے نا جنگ موتا میرے آقا مسجد اندر بیٹھے ہیں کسی نے آ کے دسیا سونے اور حضرت جعفر شہید ہو گئے میرے آقا علی سلام جناب جعفر دے گھر تشریف لے آئے نے آپ نے آ کے دروازہ کھٹکھٹایا حضرت جعفر دا گھر چاچے دا پتر جوئے اپنا ہی گھر مصطفیٰ دا اجازت ملیا میرے آقا اندر تشریف لے آئے آپ فرماندے نے اسماء کی کرن ڈئی ہے آقا میں بچیاں لئی کھانا بنا رہی ہے میرے آقا فرماندے نے میرے جعفر دے بچیاں نو بلانا بچیاں نو بلایا گیا میرے پیغمبر علیہ السلام نے جناب جعفر دے بچیاں نو اپنے قریب بلایا نبی پاک نے سینے نہ لایا میرے آقا بچیاں دا متھا چوم رہنے بچیاں نو بوسے دئی جا رہنے تے نالے روئی جا رہنے نالے پیار کر رہنے نالے روئی جا رہنے حضرت بی بی اسماء دیا نظرہ پئی آقا خریت ہے وے نالے روئی جا رہے ہو تے نالے بچیاں نال پیار کری جا رہے ہو میرے آقا فرمان دینے اسماء شاید تینو اجے خبر نہیں ملی آج میرے جعفر دے بچے یتیم ہو گئے نے اسماء آج میرا جعفر جنگ موتا اندر شہادتاں پا گیا ہے آج میرے جعفر دے بیٹے یتیم ہو گئے نے میں انہاں بچیاں نال پیار کرنا ہوا کیونکہ یتیماں نال پیار کرنال عرش والا رب راضی ہوندا ہے وَائِيُّ طَيْمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا میرے بھائیو میرے برادر یتیمہ نال محبت تے پیار ہر صورت دے اندر ضروری ہے اور ایدہ اجر تے صلہ اللہ دنیا چ بھی عطا کر دیتے قیامت دے دن بھی عطا فرمائے گا اللہ گلو دعا ہے اللہ منو تو انو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی اچ عمل دی توفیق عطا فرما دے
صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.